باب سنگر ملک طارق عوان رئیس آدھا باب سنگر میجر جناب ملک خالد عوان رئیس آدھا باب مورد پکا یرادہ ڈاکٹر انوار سے بھاوے تیر سے دم دے گھٹنا کر بیٹے حسنے کار دعا کر خاموش مزاج پرستا ساڈے بارے زیر صفا کر لب کھولن تے مجبور نہ کر او جی پیتا کلیم حیا کر او میڈا بولن تینوں کھا ویسی میڈی چوب دا شکر ادا کر ہائے ہزم دی آواز ہائے مہربانی جناب ملک ندیم آواز رئیس اعظم ابو راج ملک ندیم آوان صاحب جناب دا دوڑے دا حکم آوان صاحب جڑے پڑھدے نہیں جڑے جمدے اللہ جل ایمان چ دےوے لج پال پلے تے لج اپنی بھاوے لکھ نقصان چ دےوے ساری زندگی دا پابند ہو دے ایک بار زبان تے دےوے ساڈے پاسے اسے نو مردا دے جڑا گل تے جان چ دےوے ہائے ہائے وڈی گلاں دا بہترین کھلاڑی واہ جی واہ کرت لگیا جناب بہترین کھلاڑی اقبال دی طرفو جناب کیا بات ہے وارد گیا جناب شویز کمانڈو دفاع کر رہے راجہ کبڈی کلب دے بہترین کھلاڑی